بلا نبابا حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے بابا حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے اج یکتا تیری جھولی بچ ایک گوہر پایا جانا ہے اج یکتا تیری جھولی بچ ایک گوہر پایا جانا ہے تو ایڈی نمو جان نہ ہو تو ایڈی نمو جان نہ ہو تے تو نہ کر بھرم یتیمی دا تو ایڈی نمو جان نہ ہو تے تو نہ کر بھرم یتیمی دا جیڑا کسے بھی نہیں دکھا تینوں او رنگ وکھایا جانا ہے جیڑا کسے بھی نہیں دکھا تینوں او رنگ وکھایا جانا ہے نبابا حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے تے تیرے حق پچھانے گا تیرے حق پچھانے گا تے چارے گا تیریاں بکریاں تیرے حق پچھانے گا تے چارے گا تیریاں بکریاں ایسے نو ایک دن ہر شیدا ایسے نو ایک دن ہر شیدا مختار بنایا جانا ہے ایسے نو ایک دن ہر شیدا مختار بنایا جانا ہے نبابا حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے تے تو اپنے جمے تو پیدا سونے نو شیر پلانی ہے تو اپنے جمے تو پیدا سونے نو شیر پلانی ہے تینوں ہی پہلا کوثر دا ایک جام پلایا جانا ہے تینوں ہی پہلا کوثر دا ایک جام
پلایا جانا ہے نبھاوا حلیمہ تیرے تے مقطع سماعت فرماؤ کہ منہ منگے دتے جانے نے منہ منگے دتے جانے نے دان او دیاں فضل غلامانو منہ منگے دتے جانے نے دانو دیاں فضل غلامانو عرشاں تے جدی ولادت دا اج جشن منایا جانا ہے عرشاں تے جدی ولادت دا اج جشن منایا جانا ہے نبھاوا حلیمہ تیرے تے اج کرم کمایا جانا ہے اج یکتا تیری جھولی بچ ایک گوہر پایا